السلام علیکم ورحمۃ اللہ۔ میں بندہ نچیر شاہد اقبال قبلہ حضرت صاحب دے دسے بیت ہوئے ہیں تے قبلہ حضرت صاحب دے صاحبزادگان آپ دے رستے مبارک تو ہٹ چکے نے، لہذا میں انہاں دے نال لا تعلقی دا اعلان کر رہا ہاں۔ رب تعالی مینوں قبلہ حضرت صاحب دے رستے مبارک تے قائم رہن دی توفیق عطا فرمائے۔ شاہد اقبال، سلطان ساؤنڈ سسٹم، بورے والا۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ بندہ نچیز محمد علی چشتی برے والا تو عرض گزار ہے۔ میں آستانہ علیہ امام آباد شریف دے صاحبزادگان تو اعلان لا تعلقی کر رہا ہاں، کیونکہ مرشد کریم قبلہ حضرت صاحب رحمت اللہ تعالی علیہ دے رستے تو ہٹ چکے نے، لہذا وہ اپنے بزرگاں دے رستے تو ہٹ چکے نے، ساڈا انہاں دے نال کوئی تعلق نہیں۔ اے اعلانی لا تعلقی محمد چشتی بورے والے طرفوں۔